بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشكرون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك سيدي يا رحمة للعالمين سیدہ تیرے پتران دے احسان بتھیرے نے زہرا تیرے پتران دے احسان بتھیرے نے اسلامت جو کیتے عودان بتھیرے نے سیدہ دے احسان بتھیرے نے اسلامت جو کیتے عودان بتھیرے کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیاں مینوں کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیاں دنیا تے اونج باویں صاحب کردار انسان بتھیرے نے
تیرے پتران دے احسان بتھیرے نے اکبر دیا ورگی دیسی نا عذاب کوئی اکبر دیا ورگی دیسی نا عذاب کوئی نت دین مسیتاں وچ اوزان بتھیرے نے نت دین مسیتاں وچ اوزان بتھیرے نے سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے اللہ رب العزت دی حمد گزشتہ چند جمعہ مبارک تو ماہ محرم الحرام شریف دے حوالے نال اور امام علی مقام امام حسین رضی اللہ تعالی آپ دے حوالے نال آپ اب کچھ چند گزارشات سماعت فرما رہے ہو۔ گزشتہ جمعہ المبارک نو آپ سماعت فرما رہے کہ امام علی مقام امام حسین جدو گورنر ہاؤس ولید بن عقبہ دے کول آئے اور ولید بن عقبہ نے جڑے بلے آپ نو یزید دا خط وکھایا کہ حضور یزید دا نامہ آیا ہے خط آیا ہے تو آپ دا خیال ہے تو امام علی مقام امام حسین نے فرمایا کہ کسے دی بیعت کرنا اتنا سوکھا کم نہیں کہ کمرے دے وچ بند ہو کے کسے دی بیعت کر لی جائے اور آپ فرماندے نے کہ میں اس بات دی خبر ہے اور میرے کو اس بات دے دلائل نے ثبوت نے کہ یزید بے نمازی ہے زانی ہے شرابی ہے سکے بہن تے بھائی دار آپس دے اندر نکاح کروا کے انہوں جائز سمجھ جائے تو آپ نے فرمایا کہ اس سارے کام اس لائن دے اندر پائے جاندے اے ہاتھ میں یزید دے ہاتھاں وچ نہیں دے سکتا کیونکہ اے ہاتھ محمد دے ہاتھاں وچ رہنے کملی والے آقا علیہ السلام دے ہاتھاں مبارکاں دے وچ اے ہاتھ رہنے ولید بن عقبہ نبی دی آل دا نوکر جڑا مدینے دا گورنر ہے امام علی مقام امام حسین نے اتنا فرمایا اور آپ اپنے گھر والا رہے عزیزان ذی وقار پچھلے جمعہ تو سنے کہ امام علی مقام امام حسین پھر نبی کریم علیہ السلام دی بارگاہ اقدس دے اندر حاضر ہوئے گنبد خضرا والحاضری دیتی پھر اپنی ماں سیدہ زہرا پاک رضی اللہ تعالی عنہ آپ دے مزار اقدس دے حاضری دیتی پھر آپ اپنے بڑے بھائی جناب حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ آپ دے مزار اقدس دے حاضری دے کے امام علی مقام امام حسین مدینہ چھوڑ کے جا رہے او مدینہ کہ جدر امام علی مقام امام حسین دا بچپن گزریا او مدینہ جدے وچ امام علی مقام امام حسین دی جوانی گزری
او مدینہ جدا امام علی مقام امام حسین دا بڑیپا گزریا، اور آج اگر مدینہ چھوڑنا پہ رہے تھے راتوں رات چھوڑ کے جا رہے ہیں۔ امام علی مقام امام حسین گھر آئے، اور وفادار بہن جڑی شریکت الحسین ہے جناب حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ، ویر دے چہرے تے پریشانی دے اثرات تے غم ویکھیا تے عرض کردی ویرا آج تو پہلے کدی تینوں اتنا اداس تے غمدار نہیں ویکھیا، کی وجہ کی پریشانی ہے؟ آپ نے وہ سارے معاملات اپنی بہن زینب نو سنائے۔ گرامی قدر حضرات الغرض امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ ہن مدینہ چھوڑ کے جا رہے، ادھر مدینے والے مدینہ چھوڑ کے جا رہے تے ادھر سرگی دا ویلا فجر دی نماز دا ویلا تے سارے مدینے دے صحابہ نماز پڑھن واسطے مسجد نبی وچ تشریف لے کے آ رہے۔ عزیزان ذی وقار عورتاں نے حضرت سیدہ زینب دے قدم پھڑ لے، بچیاں نے حضرت اونو محمد دے قدم پھڑ لے، جواناں نے حضرت علی اکبر تے امام قاسم دے قدم پھڑ لے، گرامی قدر حضرات بزرگاں نے امام علی مقام امام حسین دے قدم پھڑ لے تے عرض کرتے نے سونیوں اے او مدینہ ہے کہ جدو حضور مکہ المکرمہ تو ہجرت کر کے مدینہ آئے سن، اے مدینہ خوشحال ہو گیا، نور والا شہر بن گیا۔ اے اس دن اس مدینے دیاں رونقاں ویکھن والیاں سن تے آج نبی دی آلو تے آج مدینہ چھوڑ کے جا رہے ہو تے عرض کردے نے حضور مدینہ چھوڑ کے نہ جاؤ، مدینہ چھوڑ کے نہ جاؤ، ساری زندگی ایتھے گزاری جے تے اے بے رونق ہو جائے گا۔ اے مدینہ شہر جتھے کملی والے آقا علیہ السلام تشریف فرمانے آکھے حضور او جڑیاں رونقاں کیوں ختم کر کے جا رہے ہو؟ گرامی قدر حضرات تھاڑے تے میرے امام علی مقام امام حسین دا جڑا اس ویلے بر وقت بر حق فیصلہ سی کہ میں مدینہ چھڑنا ہے تے ہر حال چ چھڑنا ہے، کیونکہ میں اپنے نانے دا دین بچانا ہے، اپنے نانے دا دین بچانا ہے۔ گرامی قدر حضرات امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ مدینہ چھوڑ کے جا رہے، ادھر جدو مدینے تو تھوڑا جبار امام حسین نکلے تو گرامی قدر حضرات جڑا مدینہ ویکھائے اللہ سارے اندر ویکھنا نصیب فرمائے، جڑے ویکھائے انہاں کو پوچھو کہ مدینہ کدی چھڑنا پہ جائے تے او دے تے اثرات کی ہوتے ہیں۔ جڑا بندہ ایک وار جاوے تے اس حسین تے کی بیتی ہوئے گا کہ جدہ نانا مصطفیٰ مدینے ہوئے، جدی ماں فاطمہ مدینے ہوئے، جدہ ویر حسن مدینے ہوئے، تے اگر آج مدینہ چھوڑنا پہ رہے تے رات و رات چھوڑ رہے تے آپ مڑ کے مدینے وال ویکھی جا رہے تے کی عرضہ کر رہے؟ آؤ عزیزان من آپ ہی عرضہ کردنے جان دیئے اے جانتے حسین دی بھئی جان دیئے جان اے حسین دی اے سیواری ٹر جاوے پر کملی والے اے تیرے شہر مدینے کدی تتی وانا آوے۔ آؤ عزیزان مل امام حسین مدینہ چھوڑ رہے نے، ادھر حضرت سیدہ زینب سلام اللہ تعالیٰ علیہ آپ ہی مڑ کے مدینے والے بیکھ رہی ہوں، نالے عرضہ کر دیا نا سن لو شہر مدینے دیو لوگوں اے مینو پہ آئے عمر دا رونا، مڑ جد میں
مدینے ہونا بھئی میرے نال کسے نہیں ہونا۔ گرامی قدر حضرات، امام علی مقام امام حسین نے مدینہ چھڑیا اور آپ راتوں رات چھوڑ کے جدو قافلہ سارا تیار ہو کے مکے پہنچیا۔ میں آپ باب نو ایک تفصیل سنائی کہ واقعہ کربلا پیش کیوں آیا، ادھی وجہ کی بنی۔ عزیز علی زی بکار اس سارا ماجرہ آپ باب سماعت فرما چکے ہو۔ ہن امام علی مقام امام حسین مدینہ چھوڑ کے جدو مکہ المکرمہ آئے، ادھر مکے والے دے صحابیہ نے امام حسین دا بڑا استقبال کیتا۔ او مکے والے حج دی تیاری فرما رہے تے ادھر مکے والے دے خیالات انہیں کہ امام علی مقام امام حسین ہر سال حج کرن واسطے آندن تے اس سال بھی حج کرن واسطے آ رہے نے۔ گرامی قدر حضرات، سارا قافلہ جدو مکہ المکرمہ دے اندر پہنچیا تو مکے والے نے استقبال کیتا تے عرض کیتی، سنیو جدو نبی کریم مکہ چھڑ کے مدینہ گئے سن تے اے مکہ سنجا ہو گیا سی کہ آج تسی تشریف فرما ہو گئے ہو تے اس مکے دیا رونقاں بحال ہو گیا کہ نبی دی آل آ گئی، نبی دی آل آ گئی۔ گرامی قدر حضرات، نبی دا دوترا، نبی دا نواسہ رسول آ گیا۔ گرامی قدر حضرات، ادھر امام علی مقام امام حسین جدو مکہ المکرمہ دے اندر پہنچے، ادھر یزید نو بھی خبر ہو گئی کہ حسین نے مدینہ چھوڑ دیتا ہے۔ گرامی قدر حضرات، ادھر کوفے والیاں نو بھی خبر ہو گئی کہ حسین نے مدینہ چھوڑ دیتا ہے۔ اور او کوفے والے بار بار امام علی مقام امام حسین نو خط لکھ رہے کہ اے سونیو کوفے آ جاؤ، کوفے آ جاؤ، اسی تھوڑے نالاں کیونکہ تسی نبی دی آلو، خلافت دے حقدار تسی ہو، نبی دی آلو تے تسی کوفے آ جاؤ، اسی تھوڑے نالاں، اسی تھوڑے ہاتھاں تے بیعت بھی کرانگے۔ گرامی قدر حضرات، بار بار خط لکھی جا رہے۔ ادھر امام علی مقام امام حسین رات نو جدو سارے مکے دے صحابہ تے نبی دی آل اکٹھی ہوئی تو امام حسین نے مشورہ کیتا، مشورہ لینا نبی دی سنت ہے۔ گرامی قدر حضرات، امام علی مقام امام حسین نے فرمایا بھئی گل اے بے کہ کوفے والے مینوں بار بار خط لکھ رہے نے کہ حسین کوفے آ جا، کوفے آ جا، کوفے آ جا، اسی تیرے نالاں، اسی تیرے نالاں، خلافت دے حقدار تسی ہو، اسی تھوڑے ہوندیاں یزید نو اپنا خلیفہ نہیں مان سکدے کیونکہ تسی نبی دی آلو۔ گرامی قدر حضرات، بار بار خط لکھی جا رہے۔ امام علی مقام امام حسین نے فرمایا بھائی دسو، مشورہ دیو، میں کی کراں؟ عزیز آنی زی وقار، جدو امام علی مقام امام حسین نے فرمایا نا کہ مشورہ دیو کہ میں کراں کی، تو آپ نے فرمایا مکہ دے صحابہ عرض کیتی حضور تسی کوفے نہ جاؤ، ہرگز نہ جاؤ، دل کردہ جتے ساری زندگی مکے گزارو، دل کردہ جتے ساری زندگی مدینے گزارو، مگر کوفے نہ جایا جے۔ آپ نے فرمایا او دی وجہ کی؟ عزیز آنی زی وقار عرض کیتی حضور تھانو پتہ ہے کہ انہا تھاڑے ویر حسن نو بھی شہید کیتا، انہا حضرت مولا علی المرتضیٰ نو بھی شہید کیتا، تے حضرت مولا علی فرما گے سن کوفی لا یوفی، کوفے والے کدے وفا نہیں کر سکدے، تو دل کردہ جے ساری زندگی مکے گزارو، دل کردہ جے ساری زندگی مدینے گزارو، مگر کوفے نہ جایا جے۔ میرے امام نے فرمایا اونج تے میں نہ جاندہ، مگر میں ایک بار کوفے ضرور جاواں گا اتمام حجت واسطے کہ جدوں محشر دا میدان ہوے گا تے اے کوفی کدھر میرے نانے دی بارگاہ چ اے شکایت نہ کر دیں کہ اے محمد مصطفیٰ، اے دو جہانہ دے سردار، اسی تے تیرے دوترے حسین نو بلاندے رہے ہیں کہ حسین کوفے آ جا، حسین کوفے آ جا۔ جے حسین کوفے آ جاندہ تے اسی یزید دے ظلم تو بچ جاندے۔ آپ نے فرمایا کہ انہا میرے نانے دے سامنے میری شکایت لگا دینی ہے تے کوفی لا یوفی، اگر کوفے والے بے وفا ہو گئے تے کاتب تقدیر دے ہاتھ ڈورانے،
جو ہویا رب سارا کچھ رب نے کرنا ہے۔ گرامی قدر حضرات آپ نے فرمایا کہ ایک وار کوفے جا کے میں اپنے نانے دی بارگاہ چ عرض کرانگا، نانا آپ ویکھ لے اے او کوفے والے نے جنہ توڑ بلا کے بے وفا ہو گئے، توڑ بلا کے بے وفا ہو گئے۔ عزیزانی جی وقار ادھر مکہ دے صحابہ نے عرض کیتی حضور اگے تسی ہر سال آندے ہو مگر اس سال آپ دا انداز نرالا ہے، ہر سال اگے بھی آپ قربانی کرن واسطے مکے والے سامنے حضور حج کرن واسطے تشریف فرما رہے، اگے بھی تسی آندے ہو مگر اس دفعہ انداز نرالا ہے تے سارا قافلہ آیا اہل بیت اطہار دا، مگر اگے قربانیاں لے کے ہوندے سے تے اس واری قربانیاں لے کے نہیں آئے۔ گرامی قدر حضرات میرے امام نے فرمایا کہ قربانیاں اگے بھی لے کے ہوندا سا مگر اگے قربانیاں مینا دے اتے کردا سا مگر اس دفعہ قربانیاں کربلا دے میدان دے اندر کرانگا، کربلا دے میدان دے اندر کرانگا۔ گرامی قدر حضرات تھانوں میں دسے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ رب العزت نے فرمایا ایمان والے مدد لے آجے صبر کولو نالے نماز کولو، استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر کرن والیاں دے نال ہے، اللہ صابرین دے نال ہے۔ اللہ نے ذکر نماز تے صبر دا اکٹھا کیتا مگر جدو ونڈ دی باری آئی تے اللہ نے اے نہیں فرمایا کہ میں نمازیاں دے نال ہاں، نا نا نا، اللہ فرماندا میں صبر کرن والیاں دے نال ہاں، میں صابرین دے نال ہاں۔ ایسا صبر امام حسین نے کیتا، تسی سن چکے ہو لشکر دو سن، او بھی نمازہ پڑھ دے سن، اے بھی نمازہ پڑھ دے سن، او بھی اپنے آپنو ایمان والا سمجھ دے سن، اے بھی اپنے آپنو ایمان والا سمجھ دے سن مگر او نماز پڑھ کے ظلم کری جا رہے، اے صبر کر کے رب دی دولت کمائی جا رہے۔ ایسا صبر امام حسین نے کربلا دے میدان دے اندر کیتا کہ قیامت تک رہندی دنیا نو اے پیغام دے گے کہ جدو بھی دنیا دے اندر کدو اوکھے بھیڑ بڑھ جائے، جدو مشکل آ جائے تینو صبر نہ آوے، بے صبر ہو جائیں تے پھر ویکھے حسین دے صبر والو ویکھ کے صبر کر جائیں، حسین دے صبر والو ویکھ کے صبر کر جائیں۔ گرامی قدر حضرات اور اے درس امام حسین نے سانو کربلا دے میدان دے در دیتا کہ ایک بے شک تیرا سر نے دیتے بھی ہوئے، نہ نماز چھڑی تے نہ قرآن چھڑی، کر کے بکھایا نا، آخری وقت تک سجدہ اور بولو تے سے سجدہ نہیں چھوڑیا، سجدہ نہیں چھوڑیا۔ گرامی قدر حضرات مدینے تو نکلے، مکے آئے، مکے تو نکلے، کربلا تے میدان دے اندر گئے، ایک محرم آئی، دو محرم آئی، تین محرم آئی، چار محرم آئی۔ میاں محمد بخش فرماندے نے نیچاں دی اشنائی کولوں پھل کسے نہیں پایا، کھکر تے چڑھ کے انگور تے ہر گچھا زکمایا۔ عزیزان مال حضرت امام مسلم بن عقیل آپ دے دو بچے نے، ایک دا نام محمد ہے، ایک دا نام ابراہیم ہے، اپنے دوواں پترانوں نال لیا کوفے والے جا رہے۔ امام حسین نے فرمایا جاؤ کوفے دے حالات و واقعات ویکھ کے مینوں خط لکھے آجے، پھر میں بھی کوفے آ جاواں گا۔ ادھر اپنے دوواں پترانوں نال لیا امام مسلم بن عقیل جڑے ویلے مکے تو نکلے، میں کتابہ دے اندر پڑھیا رستے دے اندر ایک کسائی ہرن پہ ذبح کردا ہے۔ امام مسلم بن عقیل نے او ہرن او جڑے ویلے ذبح ہوندیاں ویکھیا، آپ مڑ کے امام حسین دی بارگاہ اقدس دے اندر آئے، عرض کیتی سنیو انج لگدا ہے جویں
سفر مبارک ٹھیک نہیں ہونا، رستے دے اندر بے کے آیا ایک کسائی ہرن پہ ذبح کر دائے۔ عزیزہ نے ذبح کر امام حسین نے فرمایا مسلم ڈر گئے ہو، عرض کیتی سنیا ڈریا نہیں، جیڑا خون تھوڑیاں رگا دے اندر ہے اوہی خون مسلم دی رگا دے اندر ہے، تسی بھی علی دے لالو میں بھی علی دا لالا۔ حضرت امام مسلم بن عقیل نے امام حسین دے قدماتے عرض ہاتھ رکھ کے عرض کر دینے یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، میں کیا پیش کروں تجھے کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی۔ انج نہیں اپنے اپنے ہتھاں نو بلند کرو، جڑے جڑے بیٹھے ہو سارے پڑھو یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے۔ آؤ عزیزان من حضرت امام مسلم بن عقیل ادھر کوفے آگے، کوفے والیاں نے حضرت امام مسلم بن عقیل دا بڑا استقبال کیتا، نالے عرضہ کر دے نبی دی آل آئیے، نبی دا غرانہ آیا ہے۔ ادھر امام مسلم بن عقیل دے دو نکے نکے بچے، ایک دا نام محمد ہے، ایک دا نام ابراہیم ہے، او بھی اپنے باپ دے نال۔ عزیزہ نے مل ادھر رات دا ویلا ہویا، امام مسلم بن عقیل فرمان دینے اے کوفے والے ہو، میں حسین دا سفیر بن کے آیا ماں، میں حسین دا سفیر بن کے آیا ماں، میں حسین دا نمائندہ بن کے آیا ماں، جنہیں جنہیں حسین دی بیعت کرنی ہے آجو آ کے میرے ہتھاں تے حسین واسطے بیعت کر لو۔ عزیزہ نے من جلپا والے ہو، پہلی رات 40,000 کوفیاں نے امام مسلم بن عقیل دے ہتھاں تے امام حسین واسطے بیعت کر لے، امام حسین واسطے بیعت کر لے۔ ادھر کوفے والے کہہ رہے نے سنیو حسین نو خط لکھ دیو، انہاں نو دس دیو کہ حسین اے کوفے والے ساڑے نال نے، اے کوفے والے ساڑے نال نے۔ ادھر رات دا ویلا ہویا، میں جلدی جلدی عرض کر رہا، امام مسلم بن عقیل نے خط لکھیا، عرض کر دینے حسین ویرا کوفے آ جاؤ، کوفے والے ساڑے نال نے، کوفے والے ساڑے نال نے۔ پہلی رات 40,000 کوفیاں نے میرے ہتھاں تے تھوڑے واسطے بیعت کر لئیے۔ آؤ گرامی قدر حضرات، ادھر یزید نو خبراں جا رہی ہیں، ادھر یزید نو خبراں ملک شام دے اندر جا رہی ہیں، اور نو خبر گئی حسین دا ویر مسلم کوفے آ گیا ہے، اے یزید تیری حکومت خطرے دے اندر ہے، جے اپنی حکومت نو بچا سکتا ہے جلدی کر کے آ کے کوفے آ جا۔ او یزید آپ تے نہ آیا، بصرہ دا حاکم ہے جدا نا عبیداللہ ابن زیاد ہے، انہوں حکم دیتا جا جلدی جا، جا کے جڑا کوفے دا گورنر ہے جدا نا نعمان بن بشیر ہے انہوں جا کے مزول کر دے، جا کے کوفے دا گورنر بن جا۔ ادھر جڑے ویلے عبیداللہ ابن زیاد اپنا عربی لباس پہنیا، اپنے چہرے تے نقاب کیتا، او ظالم انسان اپنے گھوڑے تے بیٹھ کے ادھر کوفے والے آ رہے آؤ، ادھر کوفے والے اس رستے تے بیٹھے نے جڑا رستہ مکے تو کوفے والے آ رہے آؤ، لوگاں نو سمجھا اینے حسین آ رہے نے، امام حسین تشریف لے کے آ رہے، کوفے والے سارے اتھے بیٹھ کے امام حسین دے نعرے پہ لگا دے رہے۔ او ظالم انسان ٹریا ٹریا جدا نا عبیداللہ ابن زیاد اپنے گھوڑے تے ٹریا ٹریا عربی لباس پہنے آئے، لوگ سمجھ رہے نے حسین دا ویر آیا ہے، مسلم دا ویر حسین آ رہے آئے، لوگ
لوگ امام حسین دے نعرے لگائی جا رہے، امام حسین دے نعرے لگائی جا رہے، نبی دی آل آ رہی ہے، نبی دے نواسہ رسول آ رہے ہیں۔ گرامی قدر حضرات جڑے بلے عبیداللہ ابن زیاد جڑے بلے کوفے دے کول آیا ہے، لوگ اس عبیداللہ ابن زیاد ظالم دے قدم چم دینے کہ اے حسین ادھر حضرت امام مسلم بن عقیل بیک رہے، آپ فرما دینے منو خیال آیا جے میرا ویر حسین ہوندہ نال اکبر ہونا سی، جے میرا ویر حسین ہوندہ نال اون محمد نے ہونا سی، جے میرا ویر حسین ہوندہ نال میری بیٹی سکینہ ہونا سی، جے میرا ویر حسین ہوندہ نال قاسم نے ہونا سی۔ حضرت امام مسلم بن عقیل فرما دے رہے منو بغاوت دیاں بوائیں آ رہی ہیں، آپ فرما دے نے او ظالم انسان ٹریا ٹریا سدھا گورنر ہاؤس گیا، اتھے دا جڑا گورنر ہے جدا نام نعمان بن مشہور ہے، انہوں جا کے مزول کیتا، یزید دا خط وکھایا، کہنے لگا منو یزید نے آرڈر نے، منو یزید دا حکم ہے، جا کے کوفے دا گورنر بن جا، میں تینوں مزول کر رہے ہوں۔ گرامی قدر حضرات امام مسلم بن عقیل خیال آیا جے میرا ویر حسین ہوندہ انہیں گورنر ہاؤس چ نہیں جانا سی، انہیں مسجد تشریف لے کے ہونا سی، جے میرا امام حسین ہوندے انہاں مسجد دے اندر ہونا سی۔ آو عزیزان دی بکار ادھر حضرت امام مسلم بن عقیل بغاوت دیاں بوائیں جا رہی ہیں۔ عزیزان من او عبیداللہ ابن زیاد انہیں اپنے گورنر ہاؤس دے چھت تے چڑھ کے اعلان کیتا ہے، او کوفے والے ہوں جنہ جنہ حسین دیاں بیعتاں کر لیاں نے آج رات تو پہلے حسین دیاں بیعتاں چھوڑ دیو، نہیں تے میں یہ پتر یتیم کر دے مانگا، اجاڑ دے مانگا، میں گھرانو اگ لگا دے مانگا، میں نہ کسے دی ماں رہن دے مانگا، نہ میں کسے دا باپ رہن دے مانگا، نہ میں کسے دا ویر رہن دے مانگا، نہ میں کسے دی بہن رہن دے مانگا، میں ہر چیز نو اجاڑ دے مانگا۔ جڑے بنے عبیداللہ ابن زیاد نے اپنی چھت تے چڑھ کے اے اعلان کیتا جنہ جنہ حسین دی بیعت کر لئیے او حسین دی بیعت چھوڑ دے ہو۔ آؤ عزیزان میں جلپاں والے ہو او جڑے کوفی نے جنہ 40,000 امام مسلم بن عقیل دے ہتھاں تے حسین واسطے بیعت کیتی ہے، کوفی لا یوفی سارے کوفے والے بے وفائے ہو گئے، اپنے اپنے گھران دے اندر جا کے اپنے اپنے دروازے بند کر لے، اپنے اپنے دروازے بند کر لے۔ آؤ گرامی قدر سامعین حضرات ادھر عبیداللہ ابن زیاد نے ایک دھمکی لگائے، کوفی لا یوفی کوفے والے بے وفائے ہو گئے۔ امام مسلم بن عقیل حضرت حانی دے گھر تشریف فرمانے، اے او حانی جدی عمر 99 سال ہے، بعض کتابہ دے اندر لکھیا ہے صحابی رسول ہے، بعد نے آکھیا ہے مولا علی دا یار ہے۔ حضرت حانی دے گھر حضرت امام مسلم بن عقیل تشریف فرمانے، ادھر عبیداللہ ابن زیاد نو خبرہ جا رہا، اے ابن زیاد جے حسین دا ویر لبنائی او حانی ہے جدے گھر حسین دا ویر پناہ لئی بیٹھا ہے۔ گرامی قدر حضرات اس ابن زیاد نے حضرت امام مسلم بن عقیل نو نہیں بلایا، اس بابے نو بلایا ہے جدی عمر 99 سال ہے، انہوں بلایا، او گورنر ہاؤس سے جگیا۔ ابن زیاد کہنے لگا اے حانی میں سنیا ہے حسین دا ویر تیرے گھر اندر ہے، جلدی کر حسین دا ویر ساڈے حوالے کر دے، بچ جاویں گا۔ واہ بابا تیری عظمت تو قربان جائیے، تیرے ایمان تو قربان جائیے۔ اس بابے دا جواب سنو، جلپاں والے تڑپ جاؤ گے۔ او بابا کہنے لگا اے ابن زیاد جے میں مسلم دے دیواں میرا ایمان جاوے گا، جے میں مسلم نہ دیواں میری جان جاوے گی۔ فرمایا میں اپنی جان دے سکدا واں، اپنا ایمان نہیں دے سکدا۔
بابا شہید ہو گیا، واقعہ کربلا دا پہلا شہید، واقعہ کربلا دا پہلا شہید حضرت ہانی بن عرفہ عزیزان سی بکار، ادھر حضرت امام مسلم بن عقیل حضرت ہانی دے گھر تشریف فرما، آپ نے دو نکے نکے بچے، ایک دا نام محمد ہے، ایک دا نام ابراہیم، ادھر حضرت امام مسلم بن عقیل پیغام بھیجا گیا تھا کہ جتنے بابے نے گھر بنا نہیں بیٹھنا وہ بابا انہاں ظالماں نے شہید کر دیتا۔ حضرت امام مسلم بن عقیل باپ اپنے گھر تو باہر جڑا ہانی دا گھر اپنے دونوں پتراں نوں نال ظالماں والے پردیس ہو گئے، سارے اپنے اپنے دروازے بند کر لے، آپ ساری گلیاں دے وچ پھیلے، آپ ہمارے کوفے والے چنگا نہیں لگتا، کوفے لائے کوفے والے بے وفا، گرامی قدر حضرات کے حضرت امام مسلم بن عقیل پھر رہے تھے، ایک بابا کتاباں دے وچ پڑھیا کہ جنہاں نام ہے قادر شریف، اس بابے نے پڑھ اپنا بابا بے وطن پردیسی نبی دی یاد دو نکے نکے بچے، اس بابے نے عرض کی میں نبی دی یاد دی نوکر بڑی دکھ پا میں نبی دی یاد رکھتا، آپ نے فرمایا بھائی کل ایک لکھیے گا لا یوفی کوفے والے بے وفا، میں اپنا گزارا کر رہا ہوں، یہ نہیں کرے آپ میرے موت ہو گیا تھے، ایک دا نام محمد ہے، ایک دا نام ابراہیم، انہوں نے مدینے دے رستے میں چھوڑ دی، آپ پیٹی بڑے ڈگاندے پہنچ جانا۔ گرامی قدر اللہ ادھر امام مسلم بن عقیل کوفے دی گلیاں چ آؤ عزیزان من، میں جلدی جلدی عرض کراں، وقت بڑا مختصر ہے۔ حضرت امام مسلم بن عقیل کوفے دیاں گلیاں چ پھر رہے، عزیزان من اے او حسین دا ویر ہے، سارے کوفے والے بے وفا ہو گئے، سارے کوفے والے اپنے اپنے گھراں دے اندر جا کے کنیاں مار لیاں، حسین دا ویر مسلم گلیاں دے اندر پھر رہا ہے تے عرض کر رہے اے کوفے والےوں، میں تے اپنے ویر حسین نو خط بھی لکھ بیٹھا ماں کہ حسین کوفے آ جاؤ، اے کوفے والے ساڈے نال نے، پر تساں چنگا نہیں کیتا، میرے نال بے وفائی کر گئے ہو۔ اونا گلیاں دے وچ میں کتاباں دے اندر پڑھیا ایک مائی ہے، انہیں اپنے گھر دی کھڑکی کھولی، انہیں آکھیا میں پترا کون ہے کون ہے؟ امام مسلم بن عقیل فرماندے نے اے اماں پردیسیاں بے وطناں نبی دی آل وچوں اس مائی نے عرض کیتی وے پترا میں نبی دی آل دی غلاماں واں، اس مائی نے حضرت امام مسلم بن عقیل نو اپنے گھر دے اندر بٹھایا، بڑے بڑے کھانے پیش کیتے، او مائی حضرت امام مسلم بن عقیل دے قدماں نو دبا دیے تے عرض کر دیے اے مسلم میں نبی دی آل دی نوکراں، میں نبی دی آل دی غلاماں، میں اپنی کوئی خدمت عرض کرنا چاہنی ہاں۔ گرامی قدر حضرات حضرت امام مسلم بن عقیل آپ فرماندے نے اے اماں تینو کی دساں، اے کوفے والے بے وفا ہو گئے نے، اے کوفی لا یوفی کوفے والے بے وفائی کر گئے نے، پہلی رات 40,000 لوگاں نے میرے ہتھاں
تے ہاتھ رکھ کے حسین واسطے بیعت کیتی ہے ہن سارے اپنے اپنے گھراں دے اندر داخل ہو کے اپنے اپنے گھراں نو کنڈی لگا لئیے عزیزاں نے من ادھر اسمائی دا پتر او یزید دا فوجی ہے او جڑے ویلے ادھی رات ویلے گھر اندر آیا ہے اونے ویکھیا ہے حسین دا ویر جدا نام مسلم ہے او تے ساڈے گھر پناہ لئی بیٹھا ہے ایدے واسطے تے بڑا بڑا انعام ہے او دوڑیا جا کے عبید اللہ ابن زیاد نو کہن لگا جڑے حسین دے ویر مسلم نو ڈھونڈ رہے ہیں او تے ساڈے گھر پناہ لئی بیٹھا ہے آؤ عزیزاں نے من عبید اللہ ابن زیاد نے 500 فوجی بھیجے اس مائی دے گھر دا محاصرہ کر لیا ادھر حضرت امام مسلم بن عقیل اس مائی دے گھر تشریف فرمانے او کہن لگا اماں یزید دے فوجی آ گئے نے اس مائی نے اپنے پتر دے منہ تے تھپڑ ماریا کہن لگی بے دوز کیا میرا دل کردا مینوں اے پتہ ہوندا تینوں چمدی تیرا گلا گھٹ دیندی پر کی کراں مینوں خبر ہی نہیں سی تو تے بڑا کردار ہے میں تے نبی دی آل دی غلام وا عرض کرتی حضرت امام مسلم بن عقیل لج پالو میں تے جنتی ہاں پر مینوں کی پتہ سی میں تے دوزکی نو جنم دے بیٹھی ہاں ادھر یزید دیاں فوجیاں نے اس مائی دے گھر دا محاصرہ کر لیا ادھر امام مسلم بن عقیل عقل لائے تلوار اٹھائیے علی دا ویر علی دا لال ادھر تلوار اٹھائے تلوار اٹھا کے باہر آئے نے ادھر انج تلواراں پہ چلاندے نے انج تلواراں پہ چلاندے نے کتاباں دے اندر پڑھیا ہے حسین دا ویر عقل لائے انہیں ایک ایک کر کے 300 فوجی جہنم کے اندر ڈال دیتا جہنم دے اندر ڈال دیتا انہاں دیاں گردناں اڑا دیتیاں ادھر فوجی کہن لگے اے یزید نو خط لکھو اے حسین دا ویر اکلا نہیں ہے اے تا شیر ہے صبر کر والے کل وقت بعد ایک قربان پھر بھی جلدی جلدی ایک طرح سانو دتا گیا کہ دنیا دے اندر بھیڑ بنے مشکل آوے ٹھیک ہے سارے کام کر لیو ایک نماز تے قرآن پچھلے جو میں بھی عرض کیتا نماز تے قرآن نماز تے قرآن ہے بولو تو سی نماز تے قرآن ایک کدے کام سن نماز نہ پڑھنا